پاکستان وچ روزیاں دے دوران جس طرح ہر بندہ سحری تے نماز دا اچیچا انتظام کردا ہے، اوسے طرح ناجائز منافع خوراں ولوں رمضان شریف وچ مہنگائی دا وی خصوصی انتظام کیتا جاندا ہے۔ پر ایس ملک وچ کئی ایسے لوک وی نیں جیہڑے مہنگائی دے باوجود لوکائی واسطے ہر روز مفت سحری تے افطاری دا کھلا انتظام کردے نیں۔ ماہ رمضاں آیا، ماہ رمضاں آیا، ماہ رمضاں آیا، ماہ رمضاں آیا۔ لاہور دیاں سڑکاں اتے افطاری ٹائم نکلو تے ہر مارکیٹ ولوں گھٹ یا ودھ مفت افطاری دا انتظام نظر آئے گا، جتھوں کوئی وی بندہ جا کے افطاری کر سکدا ہے۔ تے وڈی گل ایہہ وے کہ ایس جگہ تے اپنے آپ نوں مسلمان ثابت کرنا وی ضروری نہیں۔ ہر اک نوں بہت اچھا ٹریٹ کردے نیں، چھوٹا ہے، وڈا ہے، ہر اک نوں اک چیز، ہر چیز میسر ہوندی ہے۔ پچھلے رمضان توں جیہڑا انتظام سی، اوہدے نالوں دگنا چگنا ایہناں نے انتظام کیتا ہے۔ تے میں دل چوں دعا دینا واں، الحمدللہ میں حافظ قرآن ہاں، تے دل چوں دعا دینا اللہ پاک ایہناں نوں دن دگنی رات چگنی ہور ترقی دیوے۔ تے ایہدا جنا کو وسیع کردے پئے نیں، افطاریاں کروا رہے نیں، میں مزید دعا کرنا کہ اللہ پاک ایہناں نوں ہور ایس طرح ہی ترقی دیوے اور بڑھ چڑھ کے جیہڑا نا انتظام کرن۔ ہر بندے نوں اکو جیہی مہمان نوازی ملدی اے تے ہر بندہ رب دیاں نعمتاں نوں استعمال کر سکدا اے۔ کہ ایتھے پوری آبادی دے تے پورے لاہور دے لوکاں نوں ایہہ کھواندے نیں تے بڑا نیکی دا کم ہیگا۔ اللہ ایہناں نوں ہور اجر دیوے تے ہور لوکاں نوں بلکہ کرن دی توفیق دیوے۔ جتھے غریب بندے نوں کسے پاسیوں ریلیف نہیں ملدا، اوتھے ایس طرح دے انتظام نال نہ صرف ضرورت منداں دی ضرورت پوری ہوندی اے، بلکہ اک ایسا معاشرہ تشکیل دین وچ وی مدد ملدی اے جیہدے وچ انسانیت دا احترام وی شامل ہووے تے اپنے توں ماڑے واسطے محبت وی۔ کیمرہ مین ذیشان بٹ نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔ ماہ رمضاں آیا، ماہ رمضاں آیا، ماہ رمضاں آیا۔